جی دوستو، ازحد ممنون ہاں پیارے بھائی ڈاکٹر قمر عباس زمن دا، جنہاں کول اج آئے اسی تے اور انہاں بہت زیادہ عزت دتی اور اپنا خاص ٹائم دتا۔ تے بھرا دی نذر اک شعر ہے بھائی۔ کدی سوچیا ہئی میں جو روزانہ سرکار دی کرن زیارت۔ جی ہو۔ کائی اجرت نہیں بے دام غلامی، کر دل تے ڈھول صدارت۔ کیا بات ہے بھائی۔ ڈاکٹر صاحب، میرے سامنے یکدم بدل لینا ایں۔ ہاں۔ چہرے دی روز عبارت، اس دل کشمیر دے کان اکبر، تیری بے پرواہی ہے بھارت۔ اوئے ہوئے ہوئے، کیا بات۔ واہ جی واہ، کیا بات ہے ڈاکٹر قمر عباس زمن صاحب۔ جی، بسم اللہ۔ مہر صاحب تہاڈا بھائی ہے تے میرا وی چھوٹا بھائی ہے۔ جی، جی، بسم اللہ۔ جناب دی نذر ہک ڈوہڑا بھائی۔ ڈاکٹر قمر صاحب بھائی، تیری ذات دا وت وی نوکر ہاں، توں جان بھاویں نہ جانیں۔ اوئے ہوئے، کیا بات ہے جی۔ ہمدرد بشیر رمانے نوں تے ایتھے اجن وی ساجیا مان اے۔ کیا بات ہے۔ ودا کوہ توں اپنیاں مرضیاں دا، گھاٹا حاضر تویاں دے کان اے۔ لج دار نہ لبھسیا میں ورگا، جگ لائے توں بے شک چھان اے۔ جیو، جیو، ہمدرد صاحب، بہت اچھے۔